نبی دی شان دیاں کہو سبحان اللہ کیا بات نبی دی شان دیاں او تم پہ گئیاں جگ تے آن دیاں کیا بات نبی دی شان دیاں تم پہ گئیاں جگ تے آن دیاں ساڈے بھرا بھی نعتاں پڑھدے پھردے نے پر میری گناہگار ربانی دی بھی سن لو کیا بات نبی دی شان دیاں تم پہ گئیاں جگ تے آن دیاں عرض کیتا ہے مکہ سونا تے سونا مدینہ جتھے آیا نبی نگینہ اچھی کہو سارے کہو مکہ سونا تے سونا مدینہ او یار جتھے آیا نبی نگینہ او دا صاف بلوری سینہ ایتا دس دیا جے قرآن دیا کیا بات نبی دی شان دیا تم پہ گیا جگ تے آن دیا جتوں ایک واری آقا لنگ جاندا اونا تھامانو رب رنگ لاندا جتوں ایک واری سوہنا لنگ جاندا اونا تھامانو رب رنگ لاندا تے او ٹکڑا جنت دا کہلاندا او تے راواں بھی ادب کران دیاں واس کیا بات اعبد اللہ ولا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا وبذی القربى والیتامى والمساکین وابن السبیل والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم ان اللہ لا يحب من کان مختالا فخورا صدق اللہ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات اللہ پاک نے جو بندیاں دے ذمے حقوق فرض کیتے نے وہ دو طرح دے حقوق نے پہلے نمبر تے حقوق اللہ اور دوسرے نمبر تے حقوق العباد حقوق اللہ دا مطلب ہے کہ اللہ دے حق جو بندیاں دے ذمے فرض نے اور حقوق العباد تو مطلب بندیاں دے حق نے اللہ دا حق کی ہے اللہ دا حق اے وے کہ اللہ دے بندے اللہ دی عبادت کرن اور اللہ نال شرک نہ کرن دوسرے مقام تے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء کہ اللہ نے شرک معاف نہیں کرنا شرک تو علاوہ جن مرضی گناہ ہون اللہ چاہے تو معاف کر دے پر شرک دی معافی نہیں
کی مطلب؟ قیامت والے دن اگر انسان گناہ گار بھی ہوئے گا اور گناہ بھی ہون گے لیکن انہیں شرک نہیں کیتا ہوئے گا، وہ دے کول عقیدہ توحید خالص ہوئے گا، خالص توحید دی برکت نال اللہ او دے سارے گناہاں نو معاف کر دے گا۔ یہ اللہ دی مرضی ہے اور اللہ دے حقوق نے۔ دوسرے نمبر تے نے حقوق العباد۔ حقوق العباد کوئی معمولی حقوق نہیں۔ حقوق العباد دے وچ اگر کوئی کمی ہوئے گی، انسان کو کوئی ظلم زیادتی ہوئے گی، تو حقوق العباد صرف بندے معاف کر سکتے نے۔ اگر بندے معاف نہیں کرنے گے تو اللہ نے بھی معاف نہیں کرنا۔ اسی اینو معمولی سمجھنے ہیں۔ حقوق العباد دے اندر اگر کمی، اللہ دے حقوق میں کمی ہوئے گی تو اللہ معاف کر دے گا۔ تو جی حقوق العباد دے اندر کمی ہے، پھر جب تک بندے معاف نہیں کریں گے اللہ نے بھی معاف کرنا۔ یہ بہت بڑی بات ہے، نو معمولی نہ سمجھو۔ ایک بندہ نمازاں پڑھتا ہے، روزے رکھتا ہے، حج کرتا ہے، عمرے کرتا ہے، صدقے کرتا ہے، قربانیاں دیتا ہے، جنیاں مرضی عبادات کرتا ہے، یہ تے اللہ دا حق ہے، اللہ دا حق ادا کر رہا ہے۔ لیکن اپنیاں نمازاں دے غرور دے اندر، نیکیاں دے غرور دے اندر، تہجداں دے غرور دے اندر، عبادتاں دے غرور دے اندر اللہ دے بندیاں نو پریشان کرتا ہے، تنگ کرتا ہے، اللہ دی مخلوق تے ظلم کرتا ہے۔ او دی زبان تو، او دے ہاتھ تو او دا ہمسایہ محفوظ نہیں، او دا بھرا محفوظ نہیں، کوئی مسلمان محفوظ نہیں، تے نمازاں چکی پھردا ہے تے تہجداں چکی پھردا ہے۔ قطعاً حقوق العباد دی کمی اللہ نے بھی معاف نہیں کرنی۔ عبادات کردے ہو کرو، اے اللہ دا حق ہے۔ اللہ دی مخلوق نو پریشان نہ کرو، لوگاں نال حسن سلوک کرو، کردار اچھے رکھو، اپنا رویہ اخلاق سونا رکھو، پھر حقوق العباد دی ادائیگی ہوئے گی۔ اگر انسان بندیاں دے حقوق ادا کرنے شروع کر دے تو رشتہ داریاں آپ ہی مل جاندیاں نے، خود بخود صلہ رحمی ہو جاندی ہے۔ اگر بندہ حقوق العباد انصاف دے نال ادا کرنے شروع کر دے، دلوں حسد، بغض، نفرت، کینہ سب کچھ اونج ہی صاف ہو جاتا ہے۔ دعا کرو اللہ پاک ساڈے دلاں نو صاف کر دے، حسد، بغض، نفرت، کینے، گمنڈ کولوں، انا کولوں اللہ ساڈے دلاں نو پاک کر دے۔ ایتھے دنیا دے اگر اللہ نے تینوں کوئی عہدہ دیتا ہے، اللہ نے تینوں مال دیتا ہے اور تینوں مان ہے کہ میرا عہدہ بڑا وڈا ہے تے میرے کو دولت بڑی ہے، میرے اگے بولتا کوئی نہیں، لوگاں تے ظلم کرنا ہے، یہ بات یاد رکھی، جنہ چیزاں تے مان کرنا ہے یہ صدا نال نہیں رہنیاں۔ ایتھے تیر تو ڈردیاں تینوں کوئی پوچھتا نہیں، تینوں کوئی کچھ کہندا نہیں، لیکن صدا ہم زندہ نہیں رہنا۔ ایک دن مر کے قبر دے اندر پہنچنا ہے اور اللہ دے سامنے پیش ہونا ہے، پتہ لگ جائے گا۔ قیامت والے دن ہر ظلم دا حساب دینا پڑے گا۔ بلکہ ایتھوں تک حدیث پاک اندر موجود ہے کہ اگر دنیا دے کسے سنگاں والی بکری نے بغیر سنگوں بکری نو ٹکر ماری ہوئے گی تے قیامت والے دن اللہ پاک جڑی سنگاں والی بکری ہے او دے کولوں سنگ کھولے گا اور دوجی نو سنگ لگا دے گا
اور کہے گا کہ اپنا بدلہ لینا. اتوں تک انصاف ہوئے گا. اگر کسی بکری نے نجائز ٹکر ماری ہے انہوں بھی قیامت والے دن حساب دینا پڑے گا, انہوں بھی بدلہ دینا پڑے گا. اگر اللہ دی مخلوق تے ظلم کرتے ہو, زیادتیاں کرتے ہو, تھوڑی زبان کولوں ہاتھ کولوں تھوڑے بھرا محفوظ نہیں, برادری محفوظ نہیں, بھیڑاں محفوظ نہیں, رشتہ دار محفوظ نہیں, ہمسائے محفوظ نہیں. کی کرو گے؟ نمازاں چکی پھرو گے, تہجداں چکی پھرو گے, روزے چکی پھرو گے, قربانیاں چکی پھرو گے. حقوق العباد یہ اللہ نے بھی معاف نہیں کرنے. اس واسطے ڈر جاؤ. دنیا دے اتے اگر کوئی وعدہ گھاٹا کیتا ہے تو دنیا دے معافی مانگ لو, ہاتھ بن کے معافی مانگ کے تے دنیا دے جان چھڑا لو. وگرنہ قیامت والے دن پھر جدوں قیامت دا دن قیام ہوئے گا تے بدلہ دینا پئے گا, تے حساب دینا پئے گا ہر ظلم دا. اللہ پاک نے حقوق العباد نو بڑی تفصیل نال ترتیب نال قرآن پاک اندر بیان کیتا ہے. پہلے نمبر تے اللہ دا حق ہے اور دوسرے نمبر تے حقوق العباد نے. توجہ, اللہ پاک نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا. اللہ پاک نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. ایک اللہ دی عبادت کرو, اللہ نال شرک نہ کرو, اللہ دے نال کسی غیر نو شریک نہ کرو. عبادت اللہ واسطے, نماز اللہ واسطے, روزہ اللہ واسطے, صدقہ اللہ واسطے, قربانی اللہ واسطے, حج عمرہ اللہ واسطے. تیرا صدقہ, تیری زکات, تیری خیرات, تیری نظر تے تیری نیاز سب کچھ اللہ واسطے. تیرا سر اللہ واسطے, تیرا دھڑ اللہ واسطے, تیرا مال اللہ واسطے, تیری جان اللہ واسطے. اے اللہ دا حق ہے. اعلان کریا کر ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. جڑا شرک کرتا ہے قیامت والے دن شرک معاف نہیں ہونا. او کدی متھا ٹیکے قبرانوں, کدی شجرانوں, کدی حجرانوں. او کدی متھا ٹیکے قبرانوں, کدی شجرانوں, کدی حجرانوں. او کدی زیرانوں, کدی زبرانوں. کہو لا الہ او جے دیوے تے دیندہ ہے اللہ نی, تو اسے تے رکھ تسلانی. چھڑ غیران دا تو پلا نی. کہو لا الہ او سندہ ہے کل فریاداں جے, او کردہ ہے پوریاں مراداں جے, او دیندہ آپ او لاتاں جے. کہو لا
الہ، میں قربان جاواں اے اللہ دا حق ہے، جو منگنا ہے اللہ کو منگنا ہے، جیڑی عبادت کرنی ہے اللہ واسطے کرنی ہے۔ او تو بعد اللہ پاک نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، او تو بعد حقوق العباد آ گئے، اپنے والدین نال اس نے سلوک کرنا ہے۔ حقوق العباد دے وچوں پہلے نمبر تے والدین، سارا جہان رسدا ہے تے رس جائے پر والدین ناراض نہیں ہونے چاہیے، جگ رسدا ہے رس جائے پر باپ ناراض نہیں ہونا چاہیے۔ ساری کائنات دے وچوں تیرے سب تو زیادہ قریبی تیرے والدین، سب تو زیادہ قیمتی دولت والدین، سب تو بڑی نعمت والدین۔ دنیا تے ہور بھی بڑیاں نعمتاں ہوندیاں نے، گھر بھی اللہ دی نعمت ہے، گڈی بھی اللہ دی نعمت ہے، اولاد بھی اللہ دی نعمت ہے، مال بھی اللہ دی نعمت ہے، دکان بھی اللہ دی نعمت ہے، پر یہ ساریاں نعمتاں ایسیاں نے بندہ کوشش کر کے حاصل کر لیندا ہے، بندہ محنت کر کے مکان بنا لیندا ہے، بندہ محنت کر کے گاڑی خرید لیندا ہے، کاروبار کر کے دولتاں کٹھیاں کر لیندا ہے۔ ہر نعمت ایسی ہے بندہ محنت نال کوشش نال پیسیاں نال خرید لیندا ہے، پر والدین والی نعمت ایسی ہے ایک بار انسان کولوں کھس جائے پھر نہ پیسیاں نال نہ مال نال نہ دولت نال پھر نہیں ملتی۔ اتنی قیمتی دولت ہے، اتنی قیمتی نعمت ہے، جنہاں کول ہے وے قدر کرو، تے جنہاں دے کول نہیں ہاتھ چک کے دعا کریا کرو رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ میرے والدین نو معاف کر دے۔ اگر ہیں تے قدر کرو۔ ساڑھے شیخ القرآن خطیب پاکستان حضرت مولانا محمد حسین صاحب شیخوپوری سب کو رحمت اللہ علیہ، اللہ پاک جنت اعلیٰ مقام عطا فرمائے۔ اب پچھلے دنوں 14 اگست گزری نا تو واقعات میں پڑھ رہا تھا، وہ واقعہ میرے سامنے آیا جدو 1947 دے اندر پاکستان بنیا۔ 14 اگست 1947 نو ہجرت شروع ہو گئی۔ ہر مسلمان انڈیا چوں پاکستان والی ہجرت کر رہے آئے، کسی نے سونا چکے آئے، کسی نے دولت چکی ہے، کسی نے پیسے چکے نے، جڑی شے نو قیمتی سمجھتے نے اس شے نو چک کے تے پاکستان وال دوڑ پیندے نے۔ مولانا محمد حسین شیخوپوری ہجرت کرن لگے، اپنے گھر دے ویڑے وچ کھڑے ہو گئے تے ویکھن لگ پئے او کیڑی چیز ہے جڑی سب تو قیمتی ہے، جنوں میں ایتھے چھڈ کے نہیں جا سکدا، جنوں نال کھڑنا ضروری ہے، کیونکہ ادوں تے اپنی جان بھی بنی سی کہ جان سلامت لے کے بندہ پاکستان پہنچ جائے، تے جڑی چیز نو قیمتی سمجھدا سی سونا ہے پیسہ ہے چک لیندا سی، چلو کام آئے گا۔ حضرت شیخ القرآن کھڑے نے، اپنے ویڑے دے اندر نظر مارتے نے، گھر دے اندر مال بھی ہے، گھر دے اندر دولت بھی ہے، گھر دے اندر جانور بھی نے، مجھاں گاواں بھی نے، گھر دے اندر پیسہ بھی ہے تے سونا چاندی بھی ہے۔ شیخ القرآن نے اپنے گھر دے اندر نظر ماری تے ویکھیا گھر دے اندر سب تو قیمتی چیز، سب تو اعلیٰ نعمت حضرت شیخ القرآن دے والد محترم چار پائی تے بیٹھے نے، جڑے گھنٹیے دے مریض نے تے اٹھ کے چل نہیں سکتے پھر نہیں سکتے، منجی دے نال منجی چار پائی دے اتے بیٹھے نے۔ حضرت شیخ القرآن نے ویکھیا تے گھر دے وچوں سب تو قیمتی چیز نظر آئی تے اپنا باپ نظر آیا، اور اپنے باپ نو کندھیاں تے چک لیا، دوڑ پہ پاکستان دی طرف۔ رستے دے اندر مشکلات، مصیبتاں، خطرات، والد صاحب کہنے لگے بیٹا محمد حسین
अद्धा कुते मैं पहला ही मरिया वां ते मेरी जिंदगी बचा के की करेगा, मैनू इत्थे ही छड़ दे ते अपनी जान बचा के पाकिस्तान चला जा। ते शेखुल कुरान अर्ज करते ने अबू जी मेरे वास्ते मैनू अपनी जान तो कीमती तुहाडी जात है, अगर मैं हाथी तुहानू सुट के ते पाकिस्तान चला जावा मैनू ऐसी धरती ते जान दा की फायदा है जिथे मेरा बाप नहीं होएगा। हाय मेरे अल्लाह ए वालिदैन ने जो इंसान वास्ते सब तो बड़ी दौलत सब तो बड़ी नेमत मैं कुर्बान जावा, अल्लाह ने जिन्होंने ये दौलत दी है कदर करो। दुनिया दी हर शय तो कीमती वालिदैन होया करदे ने ते जिन्हां कोलों ये नेमत खो लई गई है किसे दुआ दे अंदर वालिदैन नूं भुलिया ना करो। वो कैसी औलाद है जे दुआ करे ते अपने वालिदैन नूं दुआ दे अंदर शरीक ना करे, दुआ करे ते दुआ दे अंदर वालिदैन शामिल ना होण। जिन्हां दे वालिदैन दुनिया तो चले गए ने हाथ चुक चुक के दुआवां करया करो कि रब्बना ग़फिर ली वाले वाले दैया। मैं कुर्बान जावा इंसान दे उसने सलूक दे हुकूकुल इबाद दे विचों पहले नंबर ते वालिदैन, उस तो बाद अल्लाह पाक ने फरमाया वाबिज़िल कुर्बा, उस तो बाद करीबी रिश्तेदार जो इंसान दे उसने सलूक दे हकदार ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने सहाबी आया अर्ज करदा है महबूब जी मेरे वालिदैन तो बाद मेरे रिश्तेदारां दे विचों सब तो ज्यादा मेरे हुस्ने सलूक दा हकदार कौन है? वालिदैन तो बाद मैं सब तो ज्यादा हुस्ने सलूक किदे नाल करां? नबी पाक ने फरमाया वालिदैन तो बाद हुस्ने सलूक दे अगर सब तो ज्यादा हकदार तेरे रिश्तेदारां दे विचों अगर कोई रिश्ता है ते वो रिश्ता तेरी बहन दा है। फरमाया अपनियां बहनां नाल हुस्ने सलूक कर। तेरे वालिदैन तो बाद तेरा सब तो ज्यादा ख्याल रखन वालियां तेरा दिफा करन वालियां तेरियां बहनां ने। बहनां ते ओ ने कि विआहियां होण अपने अपने घरां दे अंदर होण, किते मौसम खुशगवार होवे ठंडी हवा चले ते कहदियां ने मेरे पेकियां वालों हवा आ रही है। बहना ते ओ हुंदियां ने जो बेलोस अपने भरावां नाल मुहब्बत करदियां ने, भरावां दी तरक्की उरूज वेख वेख के खुश हुंदियां ने। तू की समझना है कि तेरियां भैणां तेरे कोलों माल चाहदियां ने दौलत चाहदियां ने तां तेरे दरवाजे ते आउंदियां ने? नहीं, भैणा इस वास्ते आउंदियां ने अगर बाप नहीं रहा मां नहीं रही कम अज कम एक घर ते होवे जिहड़ा मेरे पेकियां दा घर है, ये दरवाजा ते होवे जो मेरे मापियां दा दरवाजा है। तू की समझना तेरे को रोटी खाण वास्ते आउंदियां ने? नहीं, आउंदियां ने ते सिर्फ पेकियां दा बूहा वेखण वास्ते आउंदियां ने, मापियां दा वेड़ा वेखण वास्ते आउंदियां ने। फरमाया सब तो ज्यादा उसने सलूक दियां हकदार तेरियां बहनां ने। तेनू पता है रिश्ता कैसा रिश्ता है? इथे कई आंदे ने फलां शहर दे अंदर दुकान है मेरे नाम लवा दे, जे मेरे नाम लवा दवे ते मेरी भैन है। जे शहर दी मार्केट दी फलां दुकान तू मेरे नाम ना दवाई ना तू मेरी भैन ते ना मैं तेरा भरा, तू मेरे वास्ते मर गई ते मैं तेरे वास्ते मर गया। इन्ने कच्चे रिश्ते समझे ने कि अगर जायदाद तेरे नाम लवा देन ते भैणा ने ना नाम लवाउण ते तू रिश्ते ही तोड़ के बह गया है। ये ओ रिश्ता है अल्लाह दे फजलो करम
نال جو قبر دیاں دیواراں تک بھی نہیں ٹوٹدا. اے خون دا رشتہ ہے, حقیقی رشتہ ہے. اج کل کی ہے رشتہ منگیا سگی بہن کولوں, سگے بھرا کولوں, انہیں کسی وجہ تو انکار کر دیتا ہے. نویں رشتہ داری نہیں ہو سکی, پرانی نو توڑ دیتا ہے, ختم کر دیتا ہے. تو میرے مرے تے نہیں آنا تے میں تیرے مرے تے نہیں آنا. ڈر جاؤ اللہ کو, ڈر جاؤ. اے کوئی معمولی رشتے نہیں, بہنا دا رشتہ مفاد دا رشتہ نہیں, بہنا دا رشتہ لالچ دا رشتہ نہیں. بہنا تے تیرا منہ ویکھن واسطے ہوندیاں نے. اے او ویر ہے جو ساڈا ماں پیو جایا ہے, بہنا دی قدر پوچھنی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جنگ حنین تو بعد تشریف فرما لے, ایک عورت آئی وڈیری جئی, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے آ کے گفتگو کی تھی, اپنا تعارف کروایا. امام کائنات نے اپنی کملی اٹھائی, اپنی یا ایھا المزمل والی کملی آپ نے اپنی پاک چادر زمین تے بچھا کے اس بوڑھی عورت نو اپنی کالی کملی دے اوپر بٹھا دیتا. صحابہ نے پوچھا محبوب جی اے او چادر ہے جدا تذکرہ اللہ دا قرآن کردا ہے, اس وڈیری عورت واسطے زمین تے بچھا دیتی جے. نبی پاک نے فرمایا صحابہ تانوں نہیں پتا اے یا ایھا المزمل والی پاک چادر میں کسی عام عورت واسطے نہیں وچھائی, بلکہ اس عورت واسطے وچھائی ہے جدا نام شیما ہے اور جڑی میری دودھ شریک بہن ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بہن دی قدر کر کے دسیا ہے کہ بہنا چل کے دروازے تے آ جانتے, اپنے موڈیاں تو چادر اتار کے بھی بہنا دے پیراں وچ وچھا دئی دی ہے. نبی پاک نے پوچھا شیما اے سکی بہن نہیں, دودھ شریک بہن ہے, رضائی بہن ہے. شیما اپنے بھرا دے دروازے تے کدے واسطے آئی ہے؟ کہنے لگی وے ویر محمد صلی اللہ علیہ وسلم تیرے سے آبا نے میرا قوم قبیلہ گرفتار کر لیا ہے, او دے واسطے آئی ہیں. نبی پاک نے فرمایا بھرا دے در تے بہن نے آ کے سفارش کیتی ہے, میری بہن شیما دی وجہ تو اے دے قبیلے دے سارے قیدی بھی چھڑ دیو, مال بھی واپس کر دیو. اگر کتے بہن مان نال ناراض ہو ہی جاوے, اگر جدو ماں پیو ٹر جائے تو پھر مان کدے تے ہوندا ہے؟ بھراواں تے تے ہوندا ہے. جے کتے مان نال کسے گل تو ناراض ہو جائے, بہناں دے مان توڑیا نہ کرو, بلکہ خود جا کے منا لیا کرو, راضی کر لیا کرو. ماں پیو تو بعد یہ کوئی دے گھر ہوندا ہے بھرا دا, جنہوں بہنا پیکیاں دا گھر سمجھیاں نے, ماپیاں دا در سمجھدیاں نے. توجہ, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رشتے داراں وچوں, حقوق العباد وچوں ماپیاں تو بعد سب تو زیادہ حسن سلوک دیاں حقدار تیریاں بہناں نے. اللہ پاک نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى, قریبی رشتے دار بہناں تو بعد دوسرے رشتے, بھرا دا رشتہ, چاچے دا رشتہ, مامے دا رشتہ, باپ دے رشتے دار, ماں دے رشتے دار, قریبی رشتے دار. نبی پاک نے فرمایا انہاں نال حسن سلوک کرنا ہے. ماپیاں تو بعد ماپیاں دے رشتے دار, باپ دے بھرا تے ماں دے بھرا, جے انہاں دی قدر پوچھنی تے والدین نو پوچھیا کر کہ بہناں بھراواں دی قدر کی ہوندی ہے. میں قربان جاواں انہاں نال حسن سلوک کرنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک مرتبہ ایک جنازہ آیا, آپ نے جنازہ پڑھایا اور جنازہ پڑھان تو بعد انہوں دفن کر دیتا. توجہ نہ سنیو, حدیث بڑی اہم ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنازہ پڑھایا اور انہوں دفن کر دیتا. دفن کرن تو کچھ دیر بعد, کئی کتے تھوڑے جے عرصے بعد او دے رشتے
رشتے دار آئے آکے کہنے لگے اللہ دے نبی جی اے بندہ جڑا فوت ہویا سی جہاں تسی جنازہ پڑھایا ہے تے دفن کیتا ہے ساڈا رشتے دار سی انہیں ساڈے مال تے قبضہ کیتا ہے نبی پاک نے فرمایا کی کادے تے قبضہ کیتا ہے کہنے لگے 6 اونٹ سن کسے کولوں وصول کرنے سی 2 اونٹ او دے سی تے 4 اونٹ ساڈے سی انہیں 6 دے 6 اونٹ وصول کر لے ساڈے 4 اونٹ واپس نہیں کیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تحقیق کی تھی کہ مرن والے دے اتے الزام تے نہیں لگا رہے آپ نے تحقیق کی تھی تحقیق تو بعد پتہ چلیا کہ ہاں واقعی انہاں دے کٹھے 6 اونٹ سی 2 او دے تے 4 انہاں دے انہیں 6 دے 6 وصول کر لے انہاں نو حصہ نہیں دیتا نبی پاک نے فرمایا پتہ کرو نے 6 اونٹاں دا کیتا کی ہے پتہ کیتا تے پتہ چلیا انہیں 6 اونٹ وصول کر کے تے سارے اللہ دے رستے وچ صدقہ کر دیتے تا انہوں نے نہیں دیتے انہیں 6 دے 6 اللہ دے رستے وچ صدقہ کر دیتے سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدوں پتہ چلیا آپ نے فرمایا جدوں او دی میت آئی میرے علم دے اندر نہیں سی کہ انہیں تواڈے حق تے قبضہ کیتا ہے تواڈے 4 اونٹ انہیں نجائز اپنے قبضے دے اندر لے نے اگر مینوں پتہ چل جاندا تے میں او دا جنازہ بھی نہ پڑھاندا تے اونوں مسلماناں دے قبرستان دے اندر بھی دفن نہ کردا آپ نے فرمایا نہ مسلمانہ دے قبرستان وچ دفن ہون دیندا تے نہ میں جنازہ پڑھدا کدا جنہیں اپنے رشتے داراں دے 4 اونٹاں نو کھادا نہیں اللہ دے رستے وچ صدقہ کیتا ہے کھادا کھاندے تے اسی ہیں اور انج کھانے ہیں کھا کے پھر ڈکار بھی نہیں مار دے اور پتہ بھی نہیں لگن دے دے کھاتے نہیں اللہ دے رستے صدقہ کیتا ہے فرمایا اگر مینوں پتہ چل جاندا میں محمد دا جنازہ بھی نہ پڑھاندا اینو مسلماناں دے قبرستان میں دفن بھی نہ کردا معمولی سمجھدے رشتے داراں دا حق کھا جانا ہائے میرے اللہ کڑی بڑی تیز ہے ٹائم تھوڑا ہے اللہ پاک نے فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ سنت اندر اگر دنیا تے کسے تے ظلم کیتا ہے تو دنیا تے معافی مانگ دو پھر قیامت نو حساب دینا پڑے گا اگر دنیا تے وعدہ گھاٹا ہو گیا اللہ دے بندیاں نال ایتھے جان چھڑا لو معافی مانگ کے پھر قیامت والے دن یوم حساب قائم ہوئے گا پھر بدلہ دینا پڑے گا ساڑھے کئی اجو کو بندہ فوت ہو جائے نا کہ سرسری جا اعلان کر دینے پھر جو لین دین ہوئے اسی ذمہ دار ہاں وعدہ گھاٹا ہو گیا ہوئے تو معاف کر دیو اسی طرح ایک بندے دا جنازہ آیا اعلان کر دیتا جنازہ ہو گیا بعد دین دے رودا ایک رشتے دار کہیں دا جا رہے سی پاویں نو سارا جہان معاف کر دوے پر جڑے جڑے نے میرے تے ظلم کیتے نے میں نو کدی معاف نہیں کرنا تے جے انہیں معاف نہیں کرنا پھر اللہ نے بھی معاف نہیں کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما سی ایک تاجر آیا آگے کہنے لگا سونیا میرے متحد میرے ملازم نے میری دکان تے کم کر دینے
میری فیکٹری دے اندر کام کردے نے، میرے کارخانے کام کردے نے، میرے ملازم نے، محبوب جی کدی کدی کو وعدہ کاٹا ہو جائے میں انہاں نو چڑک لینا، ڈانٹ لینا، کسے نو مار لینا، کیا ایرا بھی حساب ہوئے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں، اگر تے تو انہاں نو چڑکدا اور ڈانٹدا ہے انہاں جنہ انہاں کو نقصان کیتا ہے، کو وعدہ گھاٹا کیتا ہے، پھر تے حساب برابر ہے۔ تے جے تو نقصان تو زیادہ چڑکے آئے، زیادہ ڈانٹے آئے یا زیادہ مارے آئے تے پھر قیامت والے دن تینوں بھی انہاں دے سامنے بیٹھ کے بدلہ دینا پڑے گا۔ کہنے لگا محبوب جی مینوں بدلہ دینا پڑے گا؟ فرمایا ہاں، جے بدلہ نہیں دینا چاہتا پھر انہاں کو جا کے معافی مانگ لیا کر۔ جنہوں چھڑک لویں، ڈانٹ لویں، مار لویں، گسے جا کے آخر تم مالک ہے تو پھر پیسے کا کو مان اور غرور بھی تو ہوتا ہے نا بھی میں مالک آتے میرے ملازم نے، جے کہ وعدہ گھاٹا کر مویں انہاں کو بٹھا کے ہاتھ بن کے معافی منگیا کر۔ کہنے لگا محبوب جی انج معافی نہیں منگی جانی، او ملازم تے میں مالک، کیوں بھی دل سے گل آندی ہے نا بھی میں کروڑاں دی جائیداد دا مالک، اے 15-20 ہزار میرے کو تنخواہ لینا والا تے میں ہن اے سامنے ہاتھ جوڑا اے کو معافی منگا؟ کہنے لگا محبوب جی جے معافی نہ منگا میں مالک ہاں تے او مزدور نے، جے معافی نہ منگا نبی پاک صلی اللہ علیہ وسلم کے عرض کردا ہے اتوں جبریل آ گیا، کہنے لگا محبوب جی اینو کہہ دیو وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ۔ جبریل آ کے کہہ لگا محبوب جی اللہ دا قرآن پڑھ کے سنا دیو قیامت والے دن جو اللہ دی عدالت قائم ہوئے گی، اللہ دی عدالت دے اندر حساب ہوئے گا، او دن ترازو قائم ہوئے گی، فرمایا فلا تظلم نفس شیئا، او دن کسے تے ظلم نہیں کیتا جائے گا، ان کان مثقال حبۃ من خردل، اگر کسے نے کسے دے اتے ایک ذرے دے برابر ظلم کیتا فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ، ذرے دے برابر، ذرہ ویکھیا جے کیڑا ہوندا ہے؟ ذرہ کیڑا ہوندا ہے؟ کیوں بھئی اگر صبح صبح سورج نکلتا ہوئے تے بند کمرے جو بیٹھے ہوئیے تے کسی سوراخ دے وچوں او سورج دی روشنی اندر ہوندی ہوئے، او لکیر بن کے سورج دی کرن اندر آ رہی ہے، کدی ویکھیا جے منظر؟ او جڑی روشنی دی لکیر ہوندی ہے او چھوٹے چھوٹے ذرے اڑدے ہوندے نے، دیکھے جے اونوں آندے نے ذرہ، جڑا پھڑن لگی ہے تے پھڑیا نہیں جاندا، ہاتھ رکھ کے ویکھنا چاہیے تے ویکھیا نہیں جاندا، انہوں نے ذرہ۔ اللہ پاک نے فرمایا جن نے اس ذرے دے برابر بھی کسے تے ظلم کیتا ہوئے گا قیامت والے دن انہوں میں اس ظلم دا حساب دینا پڑے گا۔ اینی گل سن کے تاجر رون لگ پیا، چیخاں مارن لگ پیا، ایتھے یا بدلہ دے دے یا معافی منگلا، نہیں دے قیامت والے دن پھر اپنیاں نیکیاں دینیاں پین گیاں۔ ہائے میرے اللہ، اللہ پاک نے فرمایا وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى
والیتاما، فرمایا یتیماں دا خیال رکھو، یتیماں نال اس نے سلوک کرو، یتیماں دا خیال رکھو۔ اے نہیں کہ جیڑا باپ فوت ہو گیا ہے تے ویکھیا ہے بچے چھوٹے نے، یتیم نے، انہاں نوں پتہ کوئی نہیں تے انہاں دے مکان تے قبضہ کر لیا، پلاٹ تے قبضہ کر لیا، پیسیاں تے قبضہ کر لیا کہ ایس ایچ او میرے ہاتھ دا ہے، ایم پی اے نال میری یاری ہے، ایم این اے نال میرا تعلق ہے، مینوں کون پوچھن والا ہے؟ ہائے میرے اللہ، تے یتیم دے مال تے ظلم کیتا، یتیم دے مال تے قبضہ کیتا، قیامت والے دن حساب دینا پڑے گا۔ میں ایک واقعہ سنیا، بندہ کہنے لگا میں قبرستان دے اندر گیا دعا کرنے واسطے، تے جدی قبر تے دعا کرنی سی میں کھلو کے قبرستان دے اندر دعا کر رہا، تے کول ہی ایک قبر ہے، اس قبر تے کھلو کے ایک عورت نال چھوٹے چھوٹے بچے نے، وہ بھی عورت دعا کر رہی ہے، ہاتھ چکے ہوئے نے تے نالے رو رہی ہے، تے روندیاں روندیاں او دی آواز بلند ہو گئی، روندیاں روندیاں آواز تے کنٹرول نہ ہویا۔ اے واقعہ میں عبرت واسطے سنا رہا ہوں۔ کیا لگا وہ دی آواز اچھی ہو گئی، وہ دی آواز میرے کنا جو پہ گئی، پتا کی کہہ رہی ہے؟ یا اللہ جڑا اس قبر دے اندر دفن ہے، اللہ انہوں تباہ کر دے، برباد کر دے، اللہ اس قبر نو جہنم بنا دے، اللہ اس قبر دے اندر آگ لگا دے۔ نالے رو رہی ہے، نالے انسو بہا رہی ہے، نالے کہہ رہی ہے اللہ اے دی قبر نو جہنم بنا دے، اے دی قبر نو آگ نال پر دے۔ کہنے لگا جدو میں آواز سنی، چیخاں سنیاں، میرے کو ریا نہ گیا، میں آگیا بی بی ایتھے لوگ دعاواں کرنا دینے، تو بد دعاواں پہ کر دی ہیں، پتہ نہیں قبراں دے اندر اگے ہی کڑا حال پیا ہوندا ہے، اگے ہی ساڈے اعمال کڑا کوئی ایڈے چنگے نے تے مرن والیاں نو ساڈیاں دعاواں دی لوڑ ہے، پل پل تے دعاواں دے محتاج، تو بد دعاواں پہ کر دی ہیں۔ کہنے لگی میرا خامد فوت ہو گیا ہے، میرے چھوٹے چھوٹے بچے نے، اس ظالم ساڈا رشتہ دار اینوں پتا سی ساڈے مکان دے کاغذات دا، جائیداد دا، اینے ساڈے مکان نو ساڈی جائیداد اپنے نام لوا لئی، سانو گھروں کڈ دتا، اسی تکے کھانے ہاں، اسی پریشان ہونے ہاں، سانو پوچھن والا کوئی نہیں، ظالم نے سانو گھروں بیکار کر دیتا، ہن آپ بھی مر گیا ہے، سارا کچھ چھڑ گیا ہے، نال کچھ نہیں لے کے گیا، پر سانو تکے کھان واسطے چھڑ گیا ہے۔ تا میں دعا کر رہی ہاں، انہیں سانو پریشان کیتا ہے، میرے چھوٹے چھوٹے یتیم بچیاں نو پریشان کیتا ہے، انہاں دا باپ چلا گیا ہے، اس رشتہ دار نے سر تے ہاتھ نہیں رکھیا، سہارا نہیں بنیا، بلکہ ظلم کیتا ہے۔ میں جب تک زندہ رہاں گی اے بد دعاواں کردی رہاں گی، اللہ اے دی قبر نو اگ نال بھر دے۔ ہائے میرے اللہ، تو کسے تے ظلم کریں، آگے مینوں کون پوچھنا والا ہے؟ ایک دن آئے گا جب تینوں پوچھا جائے گا، پھر تینوں چھڑان والا کوئی نہیں ہوئے گا۔ اللہ پاک نے فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا۔ ہائے میرے اللہ، یتیماں نال اس نے سلوک کرنا ہے۔ اگے اللہ پاک نے فرمایا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ۔
اللہ پاک نے فرمایا مسکیناں دا خیال رکھنا ہے، غریباں دا خیال رکھنا ہے، فقیراں دا خیال رکھنا ہے، ماڑیاں دا خیال رکھنا ہے۔ جڑا تیرے تو ماڑا ہے ماڑا سمجھ کے ظلم نہیں کرنا، جڑا تیرے تو کمزور ہے او دے پیسیاں تے قبضہ نہیں کرنا، جڑا تیرے تو کمزور ہے او دے پلاڑ تے جائیداد تے قبضہ نہیں کرنا۔ جے ایتھے تینوں پوچھن والا کوئی نہیں تے اوتھے تینوں چھڈاون والا کوئی نہیں۔ ہائے میرے اللہ ماڑیاں دا خیال رکھنا ہے، اے اللہ پاک دا حکم ہے۔ سنت اندر تاڑے اور میرے امیر المومنین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو وقت آخر آیا کول ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے، کہنے لگے بیٹا نبی پاک صلی اللہ علیہ وسلم جو دنیا تو گئے کیڑا دن سی؟ کہنے لگی ابا جی سوموار دا دن سی۔ کہنے لگے بیٹا آج کیڑا دن ہے؟ کہنے لگیاں آج بھی سوموار دا دن ہے۔ کہنے لگے بیٹا میں نو انج لگتا ہے جو آج میرے محبوب نال ملاقات ہو جائے گی۔ اپنے لباس والے ویکھیا زعفران دے کوئی داغ وغیرہ لگے رہے، لباس پرانا ہے پیوند لگے نے۔ کہنے لگے بیٹا اگر میں فوت ہو جاواں مینوں میرے اینا کپڑیاں دے اندر کفن دے دیو۔ کہنے لگی ابا جی تسی وقت دے حاکم ہو، حکمران ہو، امیر المومنین ہو، وقت دے پرائم منسٹر ہو، تسی دنیا تو جا رہے ہو تے نواں کپڑا کیوں نہیں؟ کہنے لگے عائشہ ایسے پرانے کپڑے دے اندر پرانے کپڑے اندر مینوں کفن دے دیو، جڑا نواں کپڑا ہے او دے حقدار غریب لوگ نے۔ امیر المومنین دنیا تو جا رہے نے، خیال کنہاں دا ہے؟ غریباں دا۔ قرآن دا حکم ہے غریباں دا خیال کریا کرو، فقیراں دا مسکیناں دا خیال رکھیا کرو۔ اے نہیں تو بکرا ذبح کر کے فریزر چ باہر لیا کرو، خیال رکھیا کرو غریباں دا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو جان لگے، بیماری دے ایام، مرض الموت دے ایام، ایک دن آپ نو افاقہ ہویا۔ ہائے میرے اللہ ماڑیاں دا خیال رکھنا ہے، تے ماڑیاں دا وعدہ کاٹا ہو جائے تو دنیا دے معافی مانگدا نہیں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم افاقہ ہویا تے مسجد نبوی دے اندر آئے، منبر تے تشریف فرما ہوئے، آپ نے اعلان کیتا لوگوں اگر دنیا تے رہندیاں میرے کولوں کسے ماڑے نال کو وعدہ گھاٹا ہو گیا ہووے دنیا تے بدلے لے لو، میں محمد بھی قیامت والے دن بدلے نہیں دے سکتا۔ میں اور تو کون ہاں؟ ساڈی کی حیثیت ہے؟ ساڈی کی اوقات ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے آپ نو پیش کر رہے ہیں، تو نا میری شان جو فرق پہ جائے گا، لے ہن میں جاواں، لے ہن میں آگواں، شان لبدا پھردا ہے۔ کون کہہ رہے ہیں؟ جنہاں دے بارے اللہ پاک نے فرمایا لا امرو کا، جنہاں دے بارے رب نے کیا ہے وما ارسلناک الا رحمت للعالمین۔ کون کہہ رہے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میں قربان جاواں ماڑیاں دا خیال رکھنا ہے، تے جے ماڑیاں نال کتے وعدہ کاٹا ہو جائے دنیا تے معافی منگ لینی ہے۔ ساڑی جماعت ایک بہت بڑے شیخ الحدیث سن،
حضرت مولانا محمد یوسف صاحب راجووال والے رحمت اللہ علیہ بہت بڑے شیخ الحدیث ہیں. تھوڑا عرصہ پہلے انہوں کی وفات ہو گئی ہے. بہت بڑے شیخ الحدیث, 90 سال انہوں کی عمر, بزرگ آدمی جنہیں ساری زندگی نبی پاک دی حدیث پڑھائی ہے. انہوں کا بیٹا ہے مولانا عبید الرحمان محسن, بہت بڑے عالم دین ہے. کہنے لگے ایک دن میرے والد صاحب کہنے لگے بیٹا گڈی تے کڈو باہر. کہنے لگے باپ دا حکم سی, میں گڈی باہر کڈی, میرے نال بہ گئے. کہنے لگے چل اس طرف نو لے جا. میں گڈی چلانی شروع کر دیتی, اس پاسے نو اس پاسے, جدھر کہیں گئے میں موڑی گیا, کر دیا ایک چوک اندر پہنچے. کہنے لگے او جڑا کنٹین والا کھوکھے والا بندہ ہے نا, جا انہوں بلا کے لیا, کیونکہ خود معذور سن. کہنے لگے بلا کے لیا. وہ گئے, جا کے دسیا, اپنا تعارف کروایا اور کیا میرے والد صاحب بزرگ نے معذور نے گاڑی چ بیٹھے تھے بلا رہے نے. وہ بندہ اپنے کھوکھے جو نکل کے آیا. کہنے لگے جو بندہ گڈی دے قریب آیا, میرے والد صاحب گڈی چو باہر نکلے, 90 سال دا باپا شیخ الحدیث سفید داڑھی, چوک دے اندر اس کھوکھے والے نے سامنے ہاتھ باندھ کے کھڑے ہو گئے. کہنے لگے بیٹا اللہ دی رضا واسطے مینوں معاف کر دے. ہاتھ پکڑے. کہنے لگا بابا جی کیوں گناہ گار کر رہے ہو, کی ہویا ہے؟ کہنے لگے تیرا میرا ایک دفعہ واسطہ پیا سی, پرانی گل ہے, میں تینوں کوئی سخت جملے کہے سن, مینوں کوئی شیطان نے کسی گمان وچ رکھیا سی, مینوں اج یاد آیا ہے. بیٹا ہاتھ بن کے گزارش کرنا, اللہ دا واسطہ ہی مینوں ایتھے معاف کر دے, اللہ دی عدالت کے اندر میں بدلہ نہیں دے سکتا. اے نے ساڈے اسلاف, اے وے ساڈا منہج. ماڑیا غریباں دا خیال رکھو, کوئی ظلم و زیادتی ہو جائے تو معافی منگو. اے اسلام دا منہج. عبادتاں کرتے ہو, نمازاں پڑھتے ہو, روزے رکھتے ہو, حج عمرے کرتے ہو, قرآن دیاں تلاوتاں کرتے ہو, صدقے کرتے ہو, قربانیاں کرتے ہو, کرو. حقوق اللہ نے, اللہ دے حقوق ادا کرو. جے بندیاں نال زیادتی کیتی ہے تو جنیاں مرضی تہجداں چکی پھر, جنیاں مرضی نمازاں چکی پھر, جنہیں مرضی حج عمرے چکی پھر. جے تو کسے دا دل دکھایا ہے, جے تو کسے نو ستایا ہے, ماں ہوئے, باپ ہوئے, بہن ہوئے, چچا ہوئے, ماموں ہوئے, ماں دے رشتہ دار, باپ دے رشتہ دار, ہمسائے, برادری, کوئی مسلمان غریب ہے, فقیر ہے, مسکین ہے, یتیم ہے, جے تو کسے نو ستایا ہے, تیریاں نمازاں تیرے کسے کام نہیں ہون گیاں. رب کہے گا پہلو اس بندے نو جے تے ظلم کیتا ہے اودے کولوں معافی منگ, بندہ معاف کرے گا تا رب والوں معافی منگے گی, ملے گی. عبادتاں کردے ہو, کرو, نال اللہ دی مخلوق دا خیال رکھو, حقوق العباد دا خیال رکھو. تساں مچھیاں اور گاواں دیاں گردناں تے چھریاں چلائیاں نے, اپنے تکبر اور غرور تے بھی چھری چلاؤ. تساں بکریاں اور چھتریاں دیاں گردناں تے چھریاں چلائیاں نے, اپنے بغض اور کینے دے اوتے بھی چھری چلاؤ. تساں اونٹ وڈے چھوٹے کوئی جانور نہیں چھڈے, اور جویں بکرے چھترے گائے بچے اونٹ دی گردن تے چھری پھیری ہے, ایویں اپنے انا اور تکبر دے اوتے بھی چھری پھیرو. عبادات کرتے ہو, کرو, اپنی عبادات نو بچاؤن واسطے حقوق العباد دا خیال رکھو, گناہاں کو بچو. نہیں تے قیامت والے دن نیکیاں دے پہاڑ بھی ہون, تے اللہ دی مخلوق تے ظلم کیتے ہون گے, پہاڑ ضائع ہو جان گے. قیامت والے دن دا بدلہ نیکیاں دی صورت وچ دینا پئے گا. تو جنیاں مرضی نیکیاں کیتیاں نے, نال ظلم کیتے نے, قیامت والے دن جنہاں تے ظلم کیتا ہے انہاں نو اپنیاں نیکیاں دینیاں پین گیاں, نیکیاں مک جان گیاں, انہاں دے گناہ چکنے پین گے. اس واسطے جے نجات چاہندے ہو, عبادات کردے ہو, کرو. میں یہ نہیں کہندا عبادات نہ کرو, نال اللہ دی مخلوق دا خیال رکھو, حقوق العباد دا خیال رکھو. کونو عباد اللہ
اخوانا اے ہے اصل عبادت نماز پڑھنا ہے گوانڈیاں نو ستاؤنا ہے کی فائدہ تیری نماز دا روزہ رکھنا ہے یتیماں تے ظلم کرنا ہے کی فائدہ تیرے روزیاں دا عبادات بھی کرو نال حقوق العباد دا خیال رکھو پھر انشاءاللہ صحیح منہج تے چل رہے ہو اللہ پاک جو بیان کیتا ہے جو سنیا سنایا میرے سمیت سانو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین کیا بات نبی دی شان دیاں کہو سبحان اللہ کیا بات نبی دی شان دیاں او تم پہ گئی جگتے آن دیاں کیا بات نبی دی شان دیاں تم پہ گئی جگتے آن دیاں ساڑھے پرا بھی ناتا پڑھتے پھر دینے پر میری گناہگار ربانی دی بھی سن لو کیا بات نبی دی شان دیاں تم پہ گئی جگتے آن دیاں عرض کیتا ہے مکہ سونا تے سونا مدینہ جتھے آیا نبی نگینہ اچھی کہو سارے کہو مکہ سونا تے سونا مدینہ او یار جتھے آیا نبی نگینہ او دا صاف بلوری سینہ ایتا دس دیا جے قرآن دیا کیا بات نبی دی شان دیا تم پہ گیا جگتے آن دیا جتوں ایک واری آقا لنگ جاندہ اونا تھامانو رب رنگ لاندا جتوں ایک واری سوہنا لنگ جاندا اونا تھامانو رب رنگ لاندا تے او ٹکڑا جنت دا کہلاندا او تے راواں بھی ادب کران دیاں واس کیا بات